انہاں چار چیزاں دے نال تے ہر بندے نوں محبت ہے، وطن دے نال، اولاد دے نال، مال دے نال، اپنی جان دے نال، ہر بندہ پیار کردا ہے، وہ کسی بھی کیٹاگری دے۔ لیکن بندہ مومن آستے انہاں چار چیزاں دی محبت تو علاوہ ایک پنجویں محبت بھی ہے، اور او محبت ہے مدینے والے تاجدار دا پیار ہے۔ او محبت آمینہ دے لال دی ہے، او محبت صاحب شرف و کمال دی ہے، او محبت نبی مختار دی ہے، او محبت رسولاں دے تاجدار دی ہے، او محبت امت دے غم خار دی ہے۔ پتہ چلیا اولاد دی محبت تے وطن دی محبت قربان ہو گئی ہے، مال دی محبت قربان ہو گئی ہے، اپنی جان دی محبت تے ساریاں محبتاں قربان ہو گئی نے۔ جس نے نبی دا کلمہ پڑھ لے اس وقت جدوں حضور دی محبت سامنے آ جائے پھر وہ انہاں چاواں چیزاں دی محبت قربان کر دیندا ہے، لیکن آمینہ دے لال دی محبت والے علم نو بلند فرما لیندا ہے۔ اے پنجویں محبت اللہ تعالیٰ دے محبوب دا کلمہ پڑھن والیاں نو اللہ عطا فرماندا ہے۔ اس واسطے میرے رب نے فرمایا ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها۔ رب تعالیٰ نے فرمایا پیارے محبوب دنیا والوں نے دس دیو اے لوگو اپنے باپ اپنے بیٹیاں دے نالوں اپنے باپ دے نالوں اپنی بیویاں دے نالوں اپنے رشتہ داراں دے نالوں اپنے پسندیدہ مکاناں دے نالوں اپنی جائیداد اور پراپرٹی دے نالوں اگر تسی زیادہ محبت اللہ تعالیٰ دے رسول نال نہیں کر دے پھر رب دے عذاب دا انتظار کرو، رب دے عتاب دا انتظار کرو۔ پتہ ہے چلیا رب فرمانا چاہتا ہے تواڈے مال تو زیادہ، تانوں باپ تو زیادہ، تانوں بیٹیاں تو زیادہ، تان جائیداد تو زیادہ، تان اپنے پسندیدہ مکانہ تو زیادہ محبت اللہ دے رسول نال ہونی چاہیے۔ جدوں رب دے رسول دے نال پیار سب تو زیادہ ہو جائے اس وقت بندے نو ایمان مکمل اللہ عطا فرما دیتا ہے۔ امام محمد بن اسماعیل بخاری رحمۃ اللہ علیہ روایت کر دیں، آپ بیان فرمان دیں کہ حضور علیہ السلام نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ حضور علیہ السلام نے فرمایا جتنی دیر تک تو اپنی اولاد اور اپنے ماں باپ اور پوری دنیا دے لوگاں نالوں زیادہ محبت حضور نال نہیں ہوندی، حضور فرماندے انہی دیر تک تسی مومن ایمان والے نہیں بن سکتے۔ کامل مومن بننا واسطے ضروری ہے کہ اولاد تو زیادہ، والدین تو زیادہ، وطن تو زیادہ، جان تو زیادہ، پیسے تو زیادہ، مکانہ تو زیادہ محبت اللہ دے رسول دے نال ہونی چاہیے۔ جدو سب تو زیادہ محبت انہاں نال کرو گے اس وقت تواڈے نال رب بھی پیار کرے گا تے آمینہ دے نال بھی پیار فرمانا۔ میری خطابت جملے نہیں ہیں، میں اللہ دا قرآن تواڈے سامنے بیان کر رہا ہوں، رسول اللہ دا فرمان بیان کر رہا ہوں، جس نے رب دے محبوب نے فرمایا ہے جے چاہتے ہو پکے مومن بن جاؤ پھر انہاں ساریاں چیزاں نالوں زیادہ پیار رب نال کیتا کرو، سب نالوں زیادہ پیار حضور نال کیتا کرو۔ جدوں پیار زیادہ ہو جائے گا تو پھر نمازاں پڑھنی اوکھیاں نہیں رانیاں۔ جدو پتا ہوئے کہ میرے یار دا حکم ہے، میرے محبوب دا حکم ہے، جنہاں نال میں پیار کرنا ہے انہاں دا حکم ہے، تو پھر یاران ورگا بندہ بنن دی کوشش کردا رہندا ہے۔ جی محبت خالص ہوئے نا تو پھر محبت تقاضے اے نے کہ بندہ انہاں دی گل مندا ہے جن دے نال بندے نوں پیار ہوندا ہے۔